مینوں پتہ ہوندا توں بندہ نیت دا کھوٹا ایں، دل تیرے نال لاونا کوئی نہ۔ مینوں پتہ ہوندا توں بندہ نیت دا کھوٹا ایں، دل تیرے نال لاونا کوئی نہ۔ بھیڑے ہجر دے نت دیاں روسیاں دا ایڈا بھار میں چاونا کوئی نہ۔ جے تیرے بن کملیا نبھ سکدی، تینوں ڈھول مناونا کوئی نہ۔ میرے وس اے تافو دل ہوندا، تیرے بوہے تے آونا ای کوئی نہ۔ جیویں پھل وچ بھنورا لک ویندا اے، جیویں پھل وچ بھنورا لک ویندا اے، انجے غیر نوں دل وچ جا دینا ایں۔ کیڈے کافر دل دا مالک ہیں، عابد دی مسجد ڈھا دینا ایں۔ تے کھوہ کھوہ کے خیر فقیراں توں ذاتی لگدیاں وچ ورتا دینا ایں۔ سانوں سمجھ کے بیڑی کاغذ دی دوئی من دا حکم سنا دینا ایں۔ عثمانی باز ہوندا، سجن لے کنڈ کریے اللہ پاک ناراض ہوندا۔ عین عشق دیاں ہوندیاں پوڑیاں اوکھیاں، میں تے سوکھیاں ویکھ کے بھل جاویں۔ تے عشق ہوندا اے عرشاں محلاں تے، متے وچ گلیاں دے رل جاویں۔ تے عرفان میاں انہاں رناں دی ذات ڈاڈھی، متے ہسدیاں ویکھ کے بھل جاویں۔ تے چاہندے ہو جے سرداری رکھنا، فیر نہ سوچ بازاری رکھنا۔ تے فرشاں وچ نہ بوہے رکھنا، تے چھت ولوں نہ باری رکھنا۔ جے کر نقصان توں بچنا ہووے، تے منہ نوں جندرا ماری رکھنا۔ رہواں چپ تے چپ نہیں رہن دیندے، مجبوراً کھنگنا پیندا اے۔ رہواں چپ تے چپ نہیں رہن دیندے، مجبوراً کھنگنا پیندا اے۔ جداں وچ شریکے وسنا ہووے، سر چک کے لنگھنا پیندا اے۔ تے سدھی انگل دے نال جے گھیو نہ نکلے، ہتھ خون چ رنگنا پیندا اے۔ تاں بچدی اے فصل اجاڑیاں توں، کاں مار کے ٹنگنا پیندا اے۔ اساں آکھیا وسن دا سوچو ہا، تساں آکھیا ذہن کدائیں نے۔ اساں آکھیا وسن دا سوچو ہا، تساں آکھیا ذہن کدائیں نے۔ اساں آکھیا پیار عبادت ہے، تساں آکھیا مطلب تائیں نے۔ اساں آکھیا تھوڑا جیہا قتل کرو، تساں آکھیا نازک باہیں نے۔ اساں آکھیا پھاہ نوں مر ونجنا اے، تساں آکھیا ڈھیر دوائیں نے۔ میں اگلی سیٹ تے نظر ماری، میری نظر نال ادب دے جھک گئی تے میں غور دے نال اک صنم ڈٹھا۔ میرے چہرے دی رنگت سک گئی تے اس پھل نرگس دے نال نظر اٹھائی۔ میرے خون دی گردش رک گئی، ہجے تائیں نہیں پھانوں دا دل رجیا، اوندے سفر دی منزل ہی مک گئی۔ اس پانی وچ پتھر نہ مار بندیا، اس پانی نوں وی کوئی پیندا ہووے گا۔ اپنی زندگی توں ہس کے گزار بندیا، تینوں ویکھ کے وی کوئی جیندا ہووے گا۔